وچ حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم بھی نے جدو جناب غیر مسلمانے کافرانے یہودیانے نبی کریم نو مبالغہ کیا، کملی والے نے فرمایا یہ کرو نا، اگر تمہیں یقین نہیں کہ میں اللہ دا رسول نہیں، آ جاؤ تسی بھی اپنے انو لے آؤ، میں بھی اپنے انو لے آنا۔ نبی کریم جنہ لوگاں نو نال لے کے ٹرے نے انہاں وچ کون نے؟ خود رحمت للعالمین نبی دی ذات ہے۔ حضرت نبی کریم نے فرمایا علی جی آقا، فرمایا علی تم ہی آ جا، فاطمہ تسی بھی آ جاؤ، تمہیں بچیاں حسنین کریم مینوں بھی نال لے لو۔ اللہ ایک کون علی نے جنہاں دی ولادت بیت اللہ وچ ہوئی ہے، شہادت مسجد شریف وچ ہوئی ہے۔ آپ دی والدہ جناب حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں بیت اللہ دا طواف پئی کراں، اچانک مینوں درد محسوس ہویا، پتہ ہی چلیا کہ آن والا دنیا تیار ہے، میں پریشان ہو گئی ہاں، لوگوں دا ہجوم میں جاواں گی کدھر؟ بیت اللہ دا مقام ہے۔ آواز آئی میری بندی گھبرا نہیں، تو بھی میری پیاری ہے، آن والا بھی میرا محبوب ہے، گھر بھی میرے، آ رب دے گھر وچ آ جا۔ مائی صاحبہ کہنیاں نے مولا علی دنیا دے اندر آ گئے، آپ نے والد حضرت جناب ابو طالب مکے وچ موجود نہیں، تجارت دے لحاظ نال باہر گئے ہوئے نے۔ مائی صاحبہ نے جلدی نال پیغام نبی کریم نو پہنچایا، رحمت للعالمین نبی دوڑے دوڑے آئے۔ مائی صاحبہ نے عرض کی تھی کملی والے رب نے پتر دیتا ہے، اللہ دا کرم ہو گیا ہے، رب دی مہربانی ہو گئی ہے، لیکن افسوس ہے کہ بچہ اکھ نہیں پیا کھولدا، معلوم ایسا ہوندے معذور ہے۔ نبی کریم نے فرمایا چاچی جی مینوں دیو نا، رحمت للعالمین نبی نے اپنے ید اللہ والے ہاتھاں تے علی پاک نو چکیا، نبی کریم نے جو ہی چکیا علی نے آنکھ کھولی، حضرت مولا علی نے آنکھ کھولی اور پہلی نظر اس چہرہ پاک تے پئی جنہوں اللہ تعالیٰ بیا کہندے وما ارسلناک الا رحمت للعالمین۔ رحمت للعالمین نبی دے چہرہ مبارک تے پئی، اللہ سرکار دے چہرہ نو ویکھیا، انہوں ویکھیا جنہوں اللہ پیا کہندے وقتہا، جو مسکرائے تے رب رحمان کہندے یاسین۔ نبی کریم دے چہرے نو ویکھیا تے سرکار نے فرمایا ماں ویکھ رہے ہیں بچہ ٹھیک ہے، آقا میں تے پریشان نہ، پہلے آنکھ نہیں کھولی، فرمایا اللہ نو یہی منظور سی، اے آن والا کوئی عام نہیں، آیا تے بیت اللہ وچے، لیکن سجے کھبے 360 بت ٹنگی ہوئے نے، قدرت دا حکم ایسی، علی ادوں تیکر آنکھ نہ کھولی، متا تیری آنکھ کھلے تے کسے بت تے پہ جائے، غیر اللہ تے پہ جائے، اس ویلے آنکھ کھولنی ہے جدو رب دا محبوب آ جاوے، او آ جاوے جڑا پلیتا نو پاک کرن والا ہے۔ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم
کا انت العزیز الحکیم. ہائے ہائے پلیتاں نو پاک کرن والے رحمت للعالمین نبی مولا بھیج دینا اس سونے نو. کملی والے دے چہرہ پاک تے علی دی نظر پہ گئی. حضرت مولا علی فرمانے نے میں دنیا تے آیا میری والدہ نے میرا نام اسد رکھیا ہاں جی اور میرے والد واپس آئے انہاں جناب میرا نام علی رکھیا. انہیں پر فضل بھی کیا گیا حیدر قرار بھی کیا گیا. جی جی حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم نو ذوالفقار بھی کیا گیا ہے کئی نامہ تو پکاریا گیا ہے لیکن فرمانے نے ایک دفعہ نبی کریم نے منو پیار نلابو تراب کیا سی مٹی دا باب. علی فرمانے نے نبی کریم دا اس پیار نل منو بلانا اگر زندگی وچ کوئی بندہ منو ابو تراب کہہ کے پکارے میں خوش ہو جاندہ سا کہ نام نبی کریم نے منو دیتا ہے. پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا. اللہ اکبر. حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم دے اور بھائی بھی نے جناب ابو طالب نو اللہ نے اور بیٹے بھی دیتے نے لیکن علی پاک دی ولادت تو بعد نبی کریم نے فرمایا چاچا خدا دا کرم ہے اللہ نے اور پتر بھی دیتے نے ممی دادا پاک دے وصال تو بعد تہاڈی کسٹڈی وچ رہاواں مہربانی کرو نا علی مینوں دے دیو. بچپن وچ رسول اللہ نے علی نو اپنی کسٹڈی وچ لے لیتا اور سنیو نا جدو نبی کریم نے اعلان نبوت فرمایا سب تو پہلا چھوٹی عمر والے بچوں نبی کریم دی آواز تے اگر کسی نے لبیک آکھیا میں تے وہ حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم نے. کملی والیا میرا جسم اتنا زیادہ طاقتور نہیں قد زیادہ نہیں بت زیادہ نہیں جان زیادہ نہیں عمر چھوٹی ہے لیکن کملی والیا غم نہ کریو حبیبی یا رسول اللہ میں سب تو پہلے جان قربان کرن والا ماں علی تیری عظمت تو قربان جاواں علی تیری شجاعت تو قربان جاواں علی تیری ہمت تو قربان جاواں والی قربان جاواں. اللہ نے تنو کتنا بڑا عذاب دیتا ہے. پھر ہجرت دا موقع آ گیا نبی کریم نو اللہ نے کہا محبوبہ انج کرو نا ہجرت والی راتی ابو بکر نو نال لے کے چلے جاؤ اپنے بستر تے علی پاک نو سلا دیو. حضرت مولا علی نو نبی کریم نے فرما لی اے فلانے دی امانتاں نہیں دینیاں نہیں میرے بستر تے سو جا مینوں مارنا چاہندے نے تیرے نال کوئی دشمنی نہیں. علی اے نہیں کدے کملی والیا آپ تے ٹر کے جا رہے ہو مینوں موت دے منہ چھوڑے جا رہے ہو. کسی نے پوچھا علی اللہ کو ڈرن والا میں نماز دی تیاری کرو چہرے دا رنگ زرد ہو جاندا ہے. اے علی کدے سکون نال راتی ستی ہو آرام پایا جے. حضرت مولا علی کہندے نے ہر راتی یہی سوچ کے نیندر نہیں آندی کہ شاید زندگی دی آخری رات ہوئے زندگی دی آخری رات ہوئے پر ہجرت والی راتی مدے نال بے غم ہو کے سو گیا ماں. پوچھا گیا وجہ کی ہے فرمایا نبی کریم نے فرمایا سی علی سو جا اگلی ملاقات مدینے وچ ہوے گی مینوں پتہ دشمن باہر موجود ہے پر اے یقین ہو گیا سی علی ہن اودوں تیکر موت نہیں آئے گی جدوں تیکر رسول اللہ نال ملاقات نہ ہو جائے.
پھر مدینہ پاک آ گیا. نبی کریم نے فرمایا غلاموں جی آقا. فرمایا تکیا نے جڑے ہجرت کر کے مکے تو آئے نے مہاجری, انہاں وچ سارے پیسیاں والے نہیں, غریب بھی نے, کئیاں دا گھر کوئی نہیں, کھیتی باڑی کوئی نہیں, رہن دی جگہ کوئی نہیں. کون ہے تواڈے وچوں جڑا انہاں نوں اپنا بھرا بناوے؟ لبیک یا رسول اللہ, کملی والیا حاضرا, حکم تے کرو نا. نبی کریم نے فرمایا فلاں فلاں دا بھرا, فلانا فلانے دا بھرا. ونڈ ہو گئی, علی پاک بیٹھے رہ گئے. جدو ساریاں دی ونڈ ہو گئی, حضرت مولا علی عرض کردے نے کملی والیا ساریاں دی ونڈ کیتی جے, میرا نام کوئی نہیں جے لیتا, میرا بھی گھر بار کوئی نہیں. رحمت للعالمین نبی نے فرمایا سجنا کوئی کسے دا بلا, کوئی کسے دا بلا, علی تینوں مبارک ہوئے, تو دنیا وچ بھی میرا بھرا میں, قیامت والے دن بھی میرا بھرا رہے گا. اللہ رحمت للعالمین نبی نے فرمایا غلاموں میری علی دا چہرہ تگڑا بھی عبادت ہے. رحمت للعالمین نبی نے فرمایا علی حق نالے, حق علی نالے, علی قرآن نالے, قرآن علی نالے. لوگوں اللہ تعالیٰ نے علی نو وہ علم دیتا ہے. سرکار مدینہ نے فرمایا میں علم دا شہرہ, علی دا دروازہ وے. لوگوں جدا میں مولا ادا رب مولا, جدا رب مولا ادا میں مولا. نبی کریم نے فرمایا گل مک گئی ہے, جدا میں مولا ادا علی مولا, علی علی مولا. پھر میں کیوں نہ کہہ دیا, کیوں نہ کہہ دیا علی تیری عظمت تو قربان, تیری جرت تو قربان, تیری شہادت تو قربان. علی رب تعالیٰ نے تیرے تے ایڈے کرم فرمائے نے, ایڈیاں مہربانیاں فرمائیاں نے. اللہ نے تینوں او ترا امتیاز دیتا ہے. جی جی جنگ خیبر ور چلے جانا, صحابہ کا نے کئی دن دا محاصرہ کیتا ہوئے, خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا. نبی کریم دی بارگاہ وچ عرض کیتی آقا فوج تھکا ہار گئی ہے, کئی دن ہو گئے نے. نبی کریم نے فرمایا غم نہ کرو, رات دا انتظار کرو, سویرے جھنڈا میں اودے ہاتھ وچ دیاں گا جدے ہاتھ وچ اللہ نے فتح دی لکیر لکھ دیتی ہے. صحابہ کہنے رات گزری ہر بندے دی طرف کہ آئے کدے کملی والے جھنڈا مینوں دے دیون, کیونکہ نبی کریم نے فرمایا انہوں دیاں گا جدے ہاتھ وچ فتح دی لکیر ہے. صحابہ کہنے یقین سی نبی نے جنوں میں دے دیتا اللہ فتح نصیب کرے گا. لیکن ہر کوئی پیا ویندا ہے. نبی کریم نے مجمع وچوں آواز دیتی ہے نا علی, علی کتھے وے؟ غلاماں نے دسیا کملی والیا 3 دن ہو گئے نے علی دی اکھاں خراب نے, یا رسول اللہ تے اکھ نہیں کھول سکتے, آرام کر رہے نے. نبی کریم نے فرمایا لے آؤ نا میرے قریب. علی نو رسول اللہ دی بارگاہ وچ پیش کیتا گیا. حضور نے فرمایا علی کی ہویا وے؟ کملی والے آنکھ تو کئیاں نے دوویں اج 3 دن ہو گئے نے کھولدیاں نہیں ہو رہیاں, درد کہتا ہے. نبی کریم نے اپنا لب مبارک, حضور نے تھک مبارک علی دی آنکھ تے لگائی. فرمایا علی آنکھ کھولو نا. علی فرمانے نے رسول اللہ دا لب لگن دی دیر سی, اللہ دی قسم انہیں پیا لگے جویں آنکھ خرابی نہیں ہوئی ہے. رحمت للعالمین نبی نے فرمایا علی جھنڈا لے جھنڈا, اللہ نے تیرے ہاتھ میں فتح دی لکیر لکھ دیتی ہے. حضرت مولا علی فرماندے نے جدو رسول اللہ نے مینوں جھنڈا دیتا میں لے کے قیادت کر دیا نکل پیا. جدو میں دروازے خیبر تے گیا, خیبر دے قلعے تے گیا, علی فرماندے نے اللہ نے مینوں اتنی طاقت
طاقت دے دیتی ہے کہ میں دروازے نو کھیڑ کے تلوار بڑھا لیتا. والی تیری ہمت تو قربان، تیری جرت تو قربان. حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم فرماندے نے لوگوں دن گزرتے گئے نے. ایک دن میں تے پیارے ابو بکر بیٹھے ہوئے ہیں، نبی کریم دے ویر بیٹھے ہوئے نے، ادھر کملی والے دے غلام بیٹھے ہوئے نے. سیدنا صدیق اکبر ابو بکر نے علی دا چہرہ ویکھیا، فرمایا سجنا تیرا دل کر دے سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ نال شادی ہو جائے. علی کہنے نے ہاں دل تے ہے پر گل کون کرے، جرت نہیں پیندی. حضرت پیارے ابو بکر نے فرمایا علی میں نبی کریم دے مزاج نو جاننا ہے، وقت بڑا چنگا ہے، چلو اٹھ کے چلو نا. نبی پاک جناب ام سلمہ پاک دے گھر نے حضرت علی اٹھ کے چلے پے. چل دیا جناب ام سلمہ دے دروازے تے گئے، دستک دیتی. انہوں آواز آئی مانتا کونے، انا علی میں علی ہاں. رسول اللہ نے فرمایا علی نو اجازت اندر لگ آؤ. علی چلے گئے. رسول اللہ نے پوچھا علی کیوں ہوا میں؟ کملی والے کوئی گل کرنی ہے؟ سرکار مدینہ نے فرمایا علی بولا نا. آقا کیویں بولا؟ گل وڈی ہے منہ نکاوے، حیا ہوندی ہے، بولا نہ بولا. نبی کریم نے فرمایا جے بولو گے نہیں پتہ کیویں چلے گا؟ کملی والے شرم آ رہی ہے. رحمت للعالمین نبی نے اپنے ویر دے چہرے ول ویکھیا، فرمایا علی جے تو نہیں بولدا تے پھر میں دساں کیوں آیا میں؟ آقا مہربانی فرماؤ نا. نبی کریم نے فرمایا علی دل وچ فاطمہ دے رشتے دی گل لے کے پیا پھرنا میں. اتنی گل کہی حضرت مولا علی دیاں نظراں جھک گئیاں. نبی کریم نے ان متھے تے پیار دے کے فرمایا علی گھبراندا کیوں پیا ہے، شرماندا کیوں پیا ہے؟ جس کم واسطے تو آیا ہے ہونے جبریل میرے کل ہو کے گئے نے، اللہ دا پیغام دے کے گئے نے. رب رحمان پیا کہندے محبوبہ تیرے بوئے تے علی آ رہے، انکار نہ کریو. فاطمہ تے علی دی جوڑی اللہ نو منظور ہے. نعرہ تکبیر، اللہ اکبر، اللہ اکبر. اللہ عرض کی پیا کرنے اے علی پاک دی شادی ہو رہی ہے. فرمایا علی جو تو چاہنا ہے میرا رب یہی چاہتا ہے، فاطمہ دا نکاح تیرے نال کر دیتا جائے. پر خیال رکھی فاطمہ میری بڑی لاڈلی یا میری بڑی پیاری یا میرے جگر دا ٹکڑا ہی. علی فاطمہ دی موجودگی وچ تو دوجی شادی نہیں کر سکدا. ہائے ہائے یا رسول اللہ انجی ہوئے گا. پھر جدو نبی کریم نے نکاح کر دیتا فرمایا دیئے ادھر آؤ، علی ادھر آؤ. تمہانو کول بلایا، فرمایا فاطمہ جاننی ہے دیئے تیرے بڑے بڑے رشتے آئے، میں انکار کر دیتا. تیرے بابے نے تیرا نکاح پتہ ہے کس نال کیتا ہے؟ یا رسول اللہ جاننی ہاں حضرت مولا علی نال. نبی کریم نے فرما دیئے علی کل گڈی کوئی نہیں، بلڈنگ کوئی نہیں، کوٹھی کوئی نہیں، زمین تے زر پیسہ کوئی نہیں، لیکن جاننی ہے تیرے بابے دے خاندان وچ قبیلہ بنو ہاشم وچ علی تو زیادہ کردار دا کاتھنی کوئی نہیں ہے. فرمایا فاطمہ پیسے انو نہ تکی، علی دے کردار نو ویکھی. علی دے کردار نو ویکھی. اللہ تعالیٰ نے علی تے بڑا کرم کیتے. رحمت للعالمین نبی نے فرمایا لوگوں علی میرا ویر ہے. اللہ اکبر. رحمت للعالمین نبی نے ایک موقع تے ارشاد فرمایا جویں حضرت موسیٰ علیہ السلام دے بھائی حضرت جناب ہارون پاک نو اللہ نے مقام دیتا سی، اسی طرح علی نو میرے نالو مقام دیتا ہے. حضرت مولا علی نو وہ مقام دیتا ہے. فرمایا فاطمہ خیال کری بابا انجی ہوئے گا.
میں علی دی عظمت نو جاننی ہاں، علی دے مقام نو جاننی ہاں۔ واہ کملی والے رحمت للعالمین نبی او علی، پھر دونوں دی جوڑی بن گئی، نکاح ہو گیا۔ اللہ اکبر، رب تعالیٰ نے کرم دے دروازے کھول دیتے، رب تعالیٰ نے حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم تے سیدہ فاطمہ نو اللہ نے پتروں دی جوڑی دیتی۔ رمضان دا مہینہ جا رہے ہیں، شعبان گزر گیا ہے، اللہ اکبر، وقفے تو بعد اللہ اکبر ایک پتر ہے اللہ تعالیٰ نے رمضان دے مہینے وچ دتا ہے، دوجا پتر ہے اللہ نے شعبان دے مہینے وچ دتا ہے۔ وڈے حسن پاک نے، چھوٹے حسین پاک نے، رب تعالیٰ نے کرم کیتا ہے، رمضان دا مہینہ جا رہے ہیں، ضمناً بات آ گئی ہے، اللہ دی رضا واسطے روزہ رکھن والے او سنیو نا، حضرت مولا علی دے دوویں پتر بیمار ہو گئے، کیا منتاں نے، کیا خوبصورت انداز ہے، اللہ دے حضور منت من لیتی، مولا جے ساڈیاں بچیاں نو شفا دے، اسی دوویں میاں بیوی تینوں راضی رکھن واسطے مولا 3 روزے رکھاں گے۔ اللہ 3 روزے رکھاں گے، منت بنا۔